مجھے دینے او میرے پتر دینال گزارا کیسا ہو رہا ہے بد بغت حضرت اسماعیل علیہ السلام اپنے شور دیا نافرمانیاں انہاں دیاں شکایتاں لگا رہی ہیں ہائے اللہ میری توبہ پھر حضرت ابراہیم علیہ السلام واپس چلے گئے واپس اپنے شہر فلسطین دے اندر چلے گئے حضرت اسماعیل علیہ السلام شام دا وقت دینا اے جو گھر دے اندر آئے اے لگ رہا جی میرے بابا دیاں خوشبو آ رہیاں نے سبحان اللہ سبحان اللہ اور میرے کار والی میں نے دسنا گھر دے اندر کوئی آیا ہے کہ نہیں آیا ہاں ایک بڈھا جب بابا جی کی پوچھدا سے ایک بڈھا جا بابا ایک بڈھا جا بابا دانی لال ہی نہ تھی مارے آواز بارو اچھی صدا تھی میں کیا گر نہیں بولی ہاں یا تھی آنکھیں ہو گیا کیڑی جائے آنکھیں ہو گیا کیڑی جائے حضرت اسماعیل علیہ السلام نے دنیا گلہ سنیا مالی فروا لو توجہ کرنا غور کرنا حضرت اسماعیل علیہ السلام کی کہندے نے آکھن لگا اسماعیل پہ آرا سی اور جاؤ بد نصیبے ہوتے میرا باپ سہارا تھی اور جا بد نصیبے ہوتے میرا باپ سہارا تھی رب دا خلیل جندہ مرتبہ بارا توجہ رب دا خلیل جندہ مرتبہ بارا سی پر تیری زبان چنگی نہ آئے اور بد بختے ہوتے میرا باپ ابراہیم سینا اور پتہ نہیں کیویں مشکل وقت دے اندر پتہ نہیں کیویں آیا ہے کتنے وقتاں دے نال آیا ہے نا لیکن تو میرے باپا دے سامنے میری نافرمانیاں کر دیاں میری ناشکایتاں کر دیاں مینوں اے تے دسنا میرا باپا کی کہندا سی تے بیوی اگوں پتہ کی کہندی ہے اللہ اللہ تیرا باپا پتہ کہندا سی رب دا خلیل جندا مرتبہ بارا سی پار تیری زبان چنگی نہ آئی تیرا باپا ایک ہی کہندا سی بنگی چگاٹ کہہ کے حکم سنا گیا بنگی چگاٹ کہہ کے حکم سنا گیا بوہا خراب بدلو فرمان فرما گیا تو چگاٹ تینوں گھروں کڈا گیا حضرت ابراہیم حضرت اسماعیل السلام فرمان دے رہے اوے بدبخت میرا پاپا اے کہہ کے گیا ہے نا تو اے چگاٹ تینوں گھروں کڈا گیا چلی جا اکھیں دسی نہ آئے اوے ظالم تو میریاں نافرمانیاں کرنے والی میریاں شکایتاں لگانے والے او چگاڑ کوئی اور نہیں دی او دہلیج کوئی اور نہیں او چگاڑ تو ہے جا دفع ہو جا میریاں نظراں تو دور ہو جا اور جڑیاں خاندانی عورتاں ہوندیاں نے نا او اپنے خاندان دیاں نہ شکریاں نہیں کر دیاں او اپنے خاندان دیاں نافرمانیاں نہیں کر دیاں اللہ اللہ او تے ہر ویلے اپنے خاندان دیاں تعریفاں کر دیاں نے ہر وقت اللہ پاک دے شکرانے ادا کر دیاں نے جڑیاں بد نسلی ہوندیاں نے او اپنے خاندان دیاں نافرمانیاں کر دیاں نے اللہ اللہ حضرت اسماعیل پیغمبر نے اے جنوں تی طلاق دے دیتی ہے نا طلاق دے دیتے او وقت آ گئے نا حضرت اسماعیل علیہ السلام بنو جرہم قبیلے دے اندر انہاں نے دوبارہ پھر اوتھوں دے ایک اور چودھری سی نا انہیں اپنی بیٹی دا نکاح حضرت اسماعیل علیہ السلام دے نال کر دیتا او وقت آ گئے مالی پور والو جڑا پہلے وقت آیا سی حضرت ابراہیم علیہ السلام اور فلسطین تو چل دے پھر بقائے پاک دے اندر آ گئے آ کے کہندے نے او میرا پتر اسماعیل کیتھے آئے نا جو جد بارہ اس گھر دے اندر جان دے انج دروازہ کھٹکھٹاندے نے نا ایک اور بی نکل آندی ہے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اور بیٹی تو کون ہے تیرا نام کی تیرا پتہ کی ہے تیرا تعارف کی ہے نا اے کہندی میں اسماعیل دے گھر والی ہاں اسماعیل میرا شوہر ہے اسماعیل میرا خاوند
کھاوندے اللہ اکبر کبیرہ حضرت ابراہیم علیہ السلام فرماندے مینوں اے تے دسنا او تیرا خامد کیسا ہے حضرت اسماعیل علیہ السلام آپ دی بیوی نے جڑیاں گلاں سنیاں او تے بڑا چنگا ہے او تے بڑا بیبا ہے نا او تے تہجد گزار ہے او تے عبادت گزار ہے او تے تقوی گزار ہے او تے بڑا متقی تے پرہیزگار ہے نا روزانہ جاندا ہے شکار کرن جاندا ہے مختلف قسم دے پرندے لے کے آندا ہے جڑے اسی روزانہ کھانے آ اللہ پاک دا شکر ہے نا اللہ ذوالجلال نے ساڈے تے بڑیاں بڑیاں رحیمیاں کیتیاں نے لوکی کھان نہ جاسی گوشت ڈاندے رب دے احسان بابا او کھندی نہ جاوندے رب دے احسان بابا او کھنے نہ جاوندے پردے نمازاں سجدے سیس چکاوندے پردے نمازاں سجدے سیس چکاوندے مولا دے احسان کوئی حد نہ ہے اللہ پاک دا کرم ہے اللہ پاک دا کرم ہے حضرت ابراہیم علیہ السلام نے ہدوینیاں گلاں سنیاں حضرت اسماعیل علیہ السلام دی بیوی کہندی ہے اوے بابا جان آؤ نا میں تانوں کھانا کھلانے آؤ تھوڑے سر تے گرد و غبار آؤ میں تھوڑا گرد و غبار ختم کرنے آؤ میں تھوڑے کپڑے دھونے آؤ حضرت ابراہیم علیہ السلام نے ہدوینیاں گلاں سنیاں نانا بیٹے میں اپنے اونٹ تو نیچے نہیں میں اپنے اونٹ تو نیچے نہیں آ سکتا کیونکہ میرے رب نے میرے تے ہاتھ مقرر کر دیتے ہے اوئے او پتھر جنوں مقامی ابراہیم کیا جاندا ہے جنوں مصلا کیا جاندا ہے حضرت اسماعیل السلام دی بیوی آپ نے اس پتھر نو انج چلدیاں حضرت ابراہیم علیہ السلام آپ دی اونٹھی دے قریب لے گئی اوئے پیارے بابا جان او میرے بابا جان اپنا پاؤ اس پتھر تے رکھ لاؤ تاکہ میں توڑے پاؤں تو دیا حضرت ابراہیم علیہ السلام نے اس پتھر دے اتے اپنا پاؤں رکھیا اوہی پتھر ہے نا جس پتھر تے کھڑے ہو کے حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ دیاں دیواراں کی دیاں سینا اللہ پاک دے خانے کعبے دیاں دیواراں کی دیاں سینا سبحان اللہ حضرات گرامی ذرا توجہ کر دے جانا حضرت ابراہیم علیہ السلام نے اے اپنا پاؤں کی تائے نا حضرت اسماعیل علیہ السلام دی بیوی نے اب بابا جان دے پہلو پاؤں تو تیرے نا پھر آپ کو کھانا کھلایا آپ نے کپڑے صاف کیتے آپ نے سر دا گرد صاف کیتا ہے نا حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اور میری بیٹی جان جدو تیرا خاون گھر دے اندر آوے اونوں کمی دہلیج اونوں کمی چگاٹ نہ بدلے یہ تے بڑی چنگی چگاٹ ہے جے دہلیج بھی چنگی ہے چگاٹ بھی چنگی ہے حضرت ابراہیم علیہ السلام انہیاں گلاں کر کے واپس چلے گئے نا جدو انہیاں گلاں کر کے واپس گئے شام دا وقت ہوئے نا حضرت اسماعیل السلام انج گھر دے اندر آئے نے نا آ کے کہندے نے اج لگدا میرے بابا دیاں پھر خوشبو آ گئیاں نے نا انج اپنی بیوی دے کوئی پوچھدے نے نا او میری بیوی مینوں اے تے دسنا گھر دے اندر کون آیا سی نا اوے اللہ والے ایک بہت ہی نورانی تے خوبصورت چہرہ آیا سی نا لیکن انہیں میں نے اپنا نام نہیں دسیا انہیں میں نے اپنا تعارف نہیں کروایا میں انہیں پانی پلایا نا میں نے کھجوراں کھلائیاں نے میں نے ستو پلائی نہیں نا میں انہیں دی خدمت کی تھی ہے لیکن انہیں میں نے ایک وصیت کی تھی ہے نا اور میری بیٹی جان جس طرح خامد شام نو گھر دے اندر آوے نا اپنے خامد نو کہنا ہے اور ایک میرا اپنے خامد نو کہنا ہے نا دہلیج بھی چنگی ہے چگاٹ بھی چنگی ہے نا اس چگاٹ نو نہیں بدلنا حضرت اسماعیل علیہ السلام نے جدوں انہیاں گلاں سنیاں نے نا آپ دی اکھیاں دے وچوں انج خوشی دے آنسو آ گئے نا اللہ والیے او عام بندہ نہیں سی او تے میرا باپا حضرت ابراہیم پیغمبر سن اللہ اکبر کبیرہ پھر او وقت آ گئے نا او وقت آ گیا وقت گزرتا گیا حضرت ابراہیم علیہ السلام آپ دی 100 سال عمر ہو گئی نا اور حضرت سارہ علیہ السلام آپ دی کتنی عمر ہے آپ دی 90 سال عمر ہو گئی اللہ اکبر کبیرہ حضرت سارہ علیہ السلام آپ نے اپنی لونڈے حضرت
हाजर अलैहिस्सलाम आप दा निकाह हजरत इब्राहिम पैगंबर दे नाल कर दिता उन्हां दे बदन दे अंदर अल्लाह पाक ने इस्माइल अलैहिस्सलाम पैदा कीते ने ओए मक्का पाक ओए 90 बरे गुजर गए मान ली फरवा लो हिरदा की दवाने वालों तवज्जो करना ओए 90 बरे गुजर गए 90 साल हो गए हजरत सारा अलैहिस्सलाम इंज खाना काबा दे अंदर तशरीफ फरमान है अल्लाह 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 ओए ओ खाना काबा ओए लखां दी तादाद दे अंदर करोड़ां दी तादाद दे अंदर लोग खाना काबा दा तवाफ कर गया है अल्लाह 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 काबे दा गुलाफ काला ऐ दूरो लहराइनी ओए काबे दा गुलाफ काला दूरो लहराइनी मंगो दुआ अल्लाह फिर बुलाएनी ओए बैतुल्ला जाके ओए बैतुल्ला जाके लोके आए कर दे तवाफ नी मंग दे दुआ अल्लाह करे गुना माफ नी आए काबे दा गुलाफ काला आए दूरो लहराए नी मंगो दुआ अल्लाह फिर बुलाए ने हाजी दा खिताब तवज्जो हाजी दा खिताब सोना आए सानू मिल जावे ने आए काबे दा गुलाफ काला दूरों लहराए ने ऐसे ही इंतजार विच उम्र गुजारिए ऐसे इंतजार विच उम्र गुजारिए अल्लाह जाने कदों होना ओए वारी मेरी आनी है अल्लाह जाने कदों होना आए वारी तुहाडी आनी है ऐसे इंतजार विच उम्र गुजारिए ओए दिन रात गिन गिना आसा लंगाए ने आए दिन रात आसा गिना और क्या दिन रात गिन गिना आसा लंगाए ने काबे दा गुलाफ काला दूरों लहराए ने हजरत इस्माइल हजरत सारा अलैहिस्सलाम अज हरम के अंदर तशरीफ फरमान है अल्लाह पाक ने फरिश्तियां नु आर्डर दे दिता है ना ओए फरिश्ते जाओ ना हजरत सारा अलैहिस्सलाम आप खुशखबरियां दे के आओ ना फरिश्ते कहंदे अल्लाह तवज्जो फरिश्ते कहंदे ने सोने अरशां वाले आओ केड़ियां खुशखबरियां देनियां ने अल्लाह पाक ने कुरान नाज़िल कर दिता बाल के कायनात दा कुरान सुनो अल्लाह पाक ने फरमाया हाला ताका हदीस ज़ैफ़े इब्राहीम मुकरमीन ओए हजरत इब्राहीम अलैहिस्सलाम और हजरत सारा सलामुल्लाह आप दे घर दे अंदर अल्लाह पाक दे नूरानी फरिश्ते ऐज मेहमान बन के गए ने ना जो मेहमान बन के गए ने ना अल्लाह अल्लाह हजरत इब्राहीम अलैहिस्सलाम बहुत ज्यादा मेहमान नवाज सन हजरत इब्राहीम पैगंबर ने इंज बछड़े नु ज़बह कीता ही ना उनका गोश्त बनाया गोश्त बना के इंज मेहमानां नु पेश कीता है ना लेकिन मेहमान खा नहीं रहे और हजरत इब्राहीम अलैहिस्सलाम नु की पता सी ये ते अल्लाह पाक दे नूरानी फरिश्ते जेड़े इंसानी शक्ल दे अंदर हजरत इब्राहीम अलैहिस्सलाम नु हजरत सारा सलामुल्लाह आप नु खुशखबरियां देन आए ने अल्लाह अकबर कबीरा इंज तो खाना पेश किया गया खाना ना खाता हजरत इब्राहीम अलैहिस्सलाम बड़े परेशान हो गए ओ मेरे अरशां वाले आज तक मेरी जिंदगी दे अंदर ऐसा नहीं होया एक ही हो रहा है ना अल्लाह अकबर कबीरा हजरत इब्राहीम अलैहिस्सलाम कहंदे ने ओ यार खाना क्यों नहीं खांदे जे ओए ए मेहमान नवाजी करने ए ते नबियां दी सुन्नत है ना ए ते नबियां दा तरीका क्योंकि मेहमान रब दी रहमत होया करदा है ना ए अल्लाह पाक दे नूरानी फरिश्ते कहंदे ने असीं ते कौमे लूत दी तरफ जा रहे सा उस बस्ती नु बर्बाद उस बस्ती नु तबाह कराना लेकिन
اللہ پاک دا حکم آ گیا اللہ پاک نے گیا سب تو پہلے حضرت ابراہیم دے کار جانا ہے حضرت سلام اللہ نو حضرت سارا سلام اللہ آپ نو خوشخبریاں دینی آ رہے کی خوشخبریاں نے فبشرناہا اسحاق ومن وراء اسحاق یعقوب حضرت اللہ پاک دے نورانی فرشتے حضرت سارا سلام اللہ آپ حضرت اسحاق علیہ السلام دیا خوشخبریاں دین دے رہے اور حضرت اسحاق علیہ السلام اور حضرت یعقوب علیہ السلام دونوں دیا خوشخبریاں دین دے رہے کیونکہ حضرت اسحاق علیہ السلام آپ دی نسل دے اندر حضرت یعقوب پیغمبر اللہ اندر خوشخبریاں دی تھی آ رہے حضرت سارا سلام اللہ فرما دی آ رہے یا ویلتا اعلدو انا جوزن وحاذا بائلی وحاذا بالی شیخان اوہ اللہ دے نورانی فرشتے ہو میں خود بوڑھی ہو گیا میں کمزور ہو گیا ہڈیاں نکل آئیاں نے ایک میں ہوئے دا اللہ پاک نے قرآن نازل کر دیتا بارو کے قیاد نے فرمایا اِنَّا حَاذَا لَشَيْءٌ عَجِیبٌ اللہ فرمانے میں دنیا کائنات والے ہوں یہ دکھانا چاہنا ہوں کہ 90 سال ہو جان 90 سال دی عورت نو بھی اللہ اولاد عطا کر سکتا ہے نا آج شادی ہو جائے 1 سال گزر جائے 2 سال گزر جائے 5 سال گزر جائے 10 سال گزر جائے تو اپنی بیوی دے نال نفرتاں کر لائے نا اوہ اولاد کیوں نہیں ہو رہی اوہ یہ تے میرے مولا دا نظام ہے یہ تے میرے اللہ دیا تقسیمان ہے جنو چاہے میرا اللہ اولاد عطا کر دے جنو چاہے میرا اللہ اولاد عطا نہ کرے جنو چاہے کچھ بھی عطا نہ کرے اوہ 90 سال ہو گئی حضرت سارا سلام اللہ دی عمارہ اور 100 سال حضرت ابراہیم علیہ السلام آپ دی عمر ہو گئی اللہ پاک نے حضرت اسحاق علیہ السلام پیدا کر دیتے عطا جبین من امر اللہ یہ اللہ پاک دی عجیب نشانی سے آخر اللہ پاک حضرت اسحاق علیہ السلام پیدا کر دیتے اور حضرت اسحاق علیہ السلام دی نسل سے اندر حضرت یعقوب پیغمبر حضرت یعقوب علیہ السلام حضرت یوسف علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام اور حضرت عیسیٰ علیہ السلام یہ 4 نسلہ حضرت اسحاق علیہ السلام دے آپ دی نسل سے اندر اور حضرت اسماعیل علیہ السلام اللہ پاک دے حضرت اسماعیل علیہ السلام 12 بیٹے عطا کیتے پہلے دا نام نبت دوسرے دا نام کدار تیسرے دا نام ادبائیل چوتھے دا نام میسام پنجویں دا نام مشائے چھٹے دا نام دوما ستویں دا نام مسا آٹھویں دا نام حداد نویں دا نام تیمہ 10ویں دا نام بطور 11ویں دا نام نافشین اور 12ویں دا نام قدمائن اللہ اور حضرت اسماعیل علیہ السلام آپ دے 12 بیٹے نے نا انہاں 12 بیٹیاں دی جڑیاں نسلاں سے اللہ 24 نسلاں سی نا انہاں نسلاں دے اندر سب تو پہلے دا نام نبت دوسرے دا نام ادنان تیسرے دا نام معبد چوتھے دا نام نزار پنجویں دا نام مغر چھٹے دا نام الیاس 7ویں دا نام مدرکا 8ویں دا نام خزیمہ 9ویں دا نام کنانا 10ویں دا نام نظر 11ویں دا نام مالک 12ویں دا نام فہار اور 13ویں دا نام غالب 14ویں دا نام لوا 15ویں دا نام کعب اور 16ویں دا نام مرہ 17ویں دا نام کلاب 18ویں دا نام قصہ 19ویں دا نام عبد مناف 20ویں دا نام بنو ہاشم 21ویں دا نام بنو عبد المطلب 22ویں دا نام عبداللہ 23ویں دا نام عبداللہ اور 24ویں دا نام میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم 24
24 قبیلے 12 حضرت اسماعیل علیہ السلام آپ دے 12 بیٹے انہاں دے وچ 24 قبیلے آباد ہوئے اللہ اللہ انہاں 24 قبیلیاں دا تذکرہ کیتا جائے میری زندگی دیاں سانساں تے ختم ہو جاندیاں لیکن انہاں میں 24 قبیلیاں انہاں دا میں تذکرہ نہیں کر سکدا اتنی بڑی ہسٹری ہے اتنا بڑا قرآن ہے اتنا بڑا دین ہے اللہ اللہ اے سن حضرت اسماعیل علیہ السلام جنہ دی سیرت میں آپ کے سامنے بیان کر دیتی ہے پتہ چلے حضرت اسماعیل علیہ السلام اپنے ماپیاں دے فرما بردار سن آپ تہجد گزار سن آپ تقوی والے سن آپ لوگاں دے نال پیار کرنے والے سن اور آپ توحید پرست سن اے سن حضرت اسماعیل علیہ السلام آپ دی سیرت اور اگلے خطبہ جمعۃ المبارک دے اندر حضرت اسحاق علیہ السلام آپ دی اولاد دے اندر جڑی 4 نسلہ سننا انشاءاللہ اگلے خطبہ جمعۃ المبارک دے اندر اوڑنا وچوں ایک نسل حضرت موسیٰ علیہ السلام جنہاں نو قوم بنی اسرائیل کہا جاندا ہے انشاءاللہ انہاں دا تذکرہ ہوے گا دعا ہے کہ جو کچھ بیان کیتا اللہ تعالی سن صحیح معنی دے اندر انہاں باتاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون سلام علی المرسلین والحمد للہ